اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 14واں سپارہ اور پنجواں رکوع۔ فلما، پس جس وقت، جاء، آئے، آل لوط، لوط دے خاندان والیاں دے کول، المرسلون، فرشتے جیہڑے بھیجے گئے سی، قال، تے آپ نے انہاں نوں دیکھیا اور کہیا، انکم، بے شک تسی، او قوم منکرون، اجنبی لوک معلوم ہوندے ہو، اجنبی جیہے لگدے ہو، یعنی پہلے تاں تہانوں دیکھیا نہیں۔ قالوا، انہاں نے آکھیا، بل، بلکہ، جئناک، اسی تہاڈے کول آئے ہاں، بما کانوا، اس چیز نال، فیہ، جیہدے وچ، یمترون، شک کردے نیں، یعنی جس وچ ایہہ شک کردے نیں، یعنی عذاب وچ شک کردے نیں، اسی اوہ عذاب لے کے انہاں کول آئے ہاں۔ واتیناک، اور اسی لے آئے ہاں، بالحق، تہاڈے کول حق، یعنی کہ عذاب۔ وانا لصادقون، اور بے شک اسی سچ کہہ رہے ہاں، یعنی اسی حق دے نال آئے ہاں، یعنی رب دی طرفوں بھیجے آئے ہاں، اور بے شک اسی ایہہ سچ بولنے پئے کہ اسی رب دی طرفوں آئے ہاں۔ واسر بأہلک، اور نہیں تسی چلے جائیو اتھوں اپنے اہل خانہ نوں لے کے، بقطع من اللیل، رات دے کسے حصے وچ، واتبع ادبارہم، اور خود انہاں دے پچھے پچھے چلیو، ولا یلتفت، اور پچھے مڑ کر نہ دیکھے، منکم، تہاڈے چوں، احد، کوئی وی۔ یعنی اپنے گھر والے نوں لے کے ٹر جائیو رات دے حصے وچ، اور آپے پچھے رہوے، اور تہاڈے جتنے وی جاندے نیں پئے، انہاں وچ کوئی وی پچھے مڑ کے نہ دیکھے۔ وامض حیث تؤمرون، تسی فیر چلے جاؤ اوتھے جتھے جانے دا تہانوں حکم دتا گیا، تہانوں دسیا گیا، تسی اوتھے ٹر جائیو۔ قضینا الیہ، اسی وحی دے ذریعے لوط نوں آگاہ کر دتا، یعنی اسی انہاں نوں آگاہ کر دتا، ذلک الامر، اس حکم دے بارے وچ، ان، کہ بے شک، دابر ہؤلاء، جڑ، مقطوع، یعنی یقیناً انہاں دی جیہڑی جڑ ہے اوہ کٹ دتی جائے گی۔ اللہ تعالیٰ فرمان کہ حضرت لوط علیہ السلام نوں اسی پہلے ہی آگاہ کر دتا ہے کہ تہاڈی جیہڑی قوم ہے نا، انہاں دی جڑ کٹ دتی جانی۔ مصبحین، اس وقت جس وقت ایہہ صبح کر رہے ہون گے، یعنی صبح دے ٹائم تے انہاں تے عذاب آوے گا۔ جاء اہل المدینۃ، اور اتنے وچ آ گئے شہر والے، یستبشرون، خوشیاں مناندے۔ یعنی انہاں جس ویلے خوبرو نوجوان دیکھے نا، فرشتے آئے نیں انسان دی شکل وچ، تے اوہ نا جیہڑا انہاں دی عادت ہے اخلاقی طور تے جیہڑی پستی دا شکار ہے، اور اوہ اس وجہ نال انہاں نوں جس ویلے پتہ لگا نا وی ایہہ بڑے خوبصورت نوجوان آئے، خواہش پوری کرنے واسطے آئے۔ قال، تے آپ نے فرمایا، حضور نے فرمایا، ان، بے شک، ہؤلاء ضیفی، اے ظالمو، ایہہ میرے مہمان ہن، فلا تفضحون، تسی مینوں شرمسار نہ کرو میرے مہماناں دے بارے۔ یعنی اپنی قوم نوں آکھدے نیں کہ تسی کجھ تے شرم کرو، ایہہ تے مہمان آئے تے مینوں انہاں دے سامنے تے نہ جیہڑا نا اوہ شرمسار کرو۔ واتقوا اللہ، ڈرو اللہ تعالیٰ دے غضب توں، ولا تخزون، اور مینوں رسوا نہ کرو۔ اپنی قوم نوں آکھدے نیں کہ اللہ دے غضب توں ڈرو، مینوں رسوا نہ کرو۔ قالوا، تے اوہ بولے، اولم ننہک، آکھدے نیں اسی تہانوں منع نہیں کیتا، عن العالمین، کہ دوسریاں دے معاملیاں چ دخل نہ دیا کرو۔ آکھدے نیں کہ اسی تہانوں منع نہیں کیتا، اپنے نبی نوں آکھدے نیں کہ اسی تہانوں منع کیتا دوسریاں دے معاملیاں چ دخل نہ دیا کرو۔ قال ہؤلاء بناتی، آپ نے فرمایا، حضرت لوط علیہ السلام نے فرمایا کہ میریاں قوم دیاں بچیاں، ان کنتم فاعلین، تے تسی انہاں نال نکاح کر لو، اگر کجھ کرنا ہی چاہندے ہو تے تسی انہاں نال نکاح کر لو، یعنی اپنیاں خواہشات صحیح طریقے نال، جائز طریقے نال پوریاں کر لو۔ لعمرک انہم لفی سکرتہم، لعمرک، یعنی اے محبوب، تہاڈی زندگی دی قسم، یعنی اللہ تعالیٰ اپنے محبوب دی زندگی دی قسم اٹھا کے فرماندے، انہم، بے شک اوہ، لفی سکرتہم، اپنے طاقت دے نشے چ مست ہے، یعمہون، اور بہکے بہکے پھردے پئے۔ یعنی اک تے ویسے نشہ ہوندا، جیہڑا طاقت دا نشہ ہوندا، سب توں زیادہ جیہڑا اوہ سخت نشہ ہوندا۔ اوہ طاقت دے نشے چ اتنے مست ہے، انہاں نوں کجھ سمجھ نہیں آندی پئی اوہ کی لگے کرن۔ بہکے بہکے جیہڑے نا پھردے۔ فاخذتہم الصیحۃ، پھر آ لیا انہاں نوں اک کڑک نے، مشرقین، جس وقت سورج نکلدا ہے، پھر سخت کڑک نے آ لیا۔ وجعلنا عالیہا سافلہا، اور انہاں دی، پھر اللہ فرماندے، اسی انہاں دی بستی نوں زیر زبر کر دتا، یعنی اوپروں چک کے تھلے تلے۔ وامطرنا، اور اسی برسائے، علیہم، انہاں تے، حجارۃ من سجیل، پتھر برسائے۔ ان فی ذلک، بے شک ایہدے وچ، لآیۃ للمتوسمین، نشانیاں انہاں واسطے جیہڑے غور و فکر کرنے والے۔ تے پھر ایہہ کی کردے کہ اپنی خواہش پوری کرنے واسطے عورتاں دی بجائے مرداں کول جاندے۔ اس زمانے دا جیہڑا سب توں بھیڑا کم ہے، ایہہ کردے۔ پھر انہاں تے سب توں زیادہ سخت عذاب وی انہاں تے آیا۔ انہاں دیاں بستیاں نوں پلٹا کے اس طرح سٹیا گیا اور پھر انہاں تے پتھر برسائے گئے۔ پھر اللہ فرمائے، بے شک جیہڑا نشانیاں نیں، وانہا، اور بے شک، لبسبیل مقیم، بے شک ایہہ جیہڑی بستی ہے نا، آباد ہے اسے راستے تے۔ یعنی ایہہ مکے والیاں دا دسیا جا رہیا کہ ایہہ نزدیک ہی اسے انہاں دے راستے تے ہی آباد ہے بستی ہے۔ ان فی ذلک، بے شک ایہدے وچ، لآیۃ للمؤمنین، اہل ایمان واسطے نشانی۔ وان کان اصحاب الایکۃ لظالمین، اور بے شک ایکہ دے باشندے وی بڑے ہی ظالم ہے۔ فانتقمنا منہم، اسی انہاں کولوں وی انتقام لیا۔ وانہما، لبإمام مبين۔ اور ایہہ دوئے بستیاں جیہڑیاں شاہراہ تے واقع ہیاں، سڑک دے کنارے تے واقع ہیاں، صاحب ایکہ والے وی اور ایہہ حضرت لوط دی قوم۔ تے اللہ تعالیٰ فرماندے اوہ وی بڑے ظالم ہن جیہڑے ایکہ دے باشندے ہن۔ ایہہ تے بہت ہی ظالم ہن، بہت ہی حد توں ودھے۔ تے اللہ تعالیٰ نے فیر انہاں کول انتقام لیا اور انہاں نوں تباہ برباد کر دتا۔ تے اللہ فرماندے ایہدے چ ایمان والیاں واسطے وی نشانی ہے اور غور و فکر کرنے والیاں واسطے وی ایہدے وچ عبرت دیاں نشانیاں۔ تے انہاں دے پہلے واقعات اور حالات اور انہاں دے انجام نوں دیکھ کے انسان نوں اصلاح کر لینی چاہیدی ہے اور وقت نال ہی انسان نوں جیہڑا ہے نا رب دے سامنے جھک جانا چاہیدا ہے۔ وما علينا إلا البلاغ المبين۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔